بہت پیارا پڑھتا ہے، بہت اچھی آواز ہے، قاری القرآن، اللہ اس کو بنائے، ہماری دل کی دعا ہے۔ اور یہ نظم بھی بہت اچھی پڑھتا ہے، خطاب بھی بہت اچھا کرتا ہے۔ اللہ سے دعا فرمائیں اللہ اس کو نظر بد اور نظر شیطان سے محفوظ رکھے اور دین کا ایک عظیم مبلغ اور عالم بنائے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ماشاءاللہ قرآن کرام اپنے فن کا جادو جو گا رہے سن، تلاوت سننے نال سبحان اللہ کیا کرو تے آقا دا نام نام اسم گرامی ہے تے بلند آواز نال درود پڑھیا کرو۔ ماشاءاللہ تسی اہل حدیث ہو، تانوں تے ہر چیز دا علم ہے۔ لوکی ایویں کسی پیراں شیراں دیاں گلاں سن کے تے ابڑ پیندے نے سبحان اللہ فلاں فلاں، لیکن تانوں تے ہر چیز دا علم ہے۔ کتنے سبحان اللہ کہنی، ایک جملہ کہہ رہا صحیح کہہ رہا ہے، اگر میں نہ جملہ صحیح کہاں گا تو چپ رہا جے میں جملہ صحیح کہاں گا تے بلند آواز نہ درود پاک پڑھنا آپ صلی اللہ علیہ وسلم تے سبحان اللہ کہنا ہے۔ کر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا، گر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا، جنت نو لے کے جاوے گا او جنت نو لے کے جاوے گا، اے پیار میرے آقا دا۔ او جنوں کالی کملی والے نال پیارے ذرا بلند آواز نہ کہے سبحان اللہ۔ کر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا، کر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا، غاراں دے اندر جا کے قرآن پڑھ دے لگے، غاراں دے اندر جا قرآن پڑھ دے لگے، امت دے لئی دعا سرکار کر دے لگے، امت دے لئی دعا سرکار کر دے رے۔ سب نبیاں نالوں آلائے، سب نبیاں نالوں آلائے، اے پیار میرے آقا دا۔ او ذرا بول پہ کہو سبحان اللہ۔ کر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا، کر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا، اور مارا تے مارا کھا کے، مارا تے مارا کھا کے کلمہ پکار دا، حبشی بلال آقا دا سونے تو جانوار دا، حبشی بلال آقا دا سونے تو جانوار دا، جنت دے وچ وی پھردا اے او جنت دے وچ وی پھردا اے، اے بلال میرے آقا دا، کر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا، کر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا۔